ارشاد تشریف فرماؤ بلند آوازاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نہیں آخری بندے تک ہاتھ بلند نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمنات لعنت بابا سے بلند صلوات پڑھو التماس دعا بسم اللہ الرحمن الرحیم مالک سین دے وہڑے دا تے سن مومنا دے فریاد ہون اجڑے وہڑے واسبوں میں نہیں جگتے کوشش کرے اگلی سطر تے اتنے عزدار ٹو رہے ہو آمین ضرور رکھا ہے اور جیڑا کفن دے وچ ہے رات رانا کرمادا برکا یاد ہے دعائیاں منگ دے ہیں او خوش تھی وے رات روبے میرے پیر دا پتار سجاد اللہم صلی علی محمد وآل محمد خیام تولے پیو اصغر دا زیادہ دیر نہیں میرے بعد مولد عزت علی مدہ خان تشریف فرمائیں مقصد حاضری ہے مجلس ٹورائے کر میں ہر مجلس تے آدم صاحب حسرت علی دی دھی دی جیڑی تواری ساری خطر بابا 72 جنازہ چھوڑ کے آپ شام کر گئی آدھی گئی سجاد کوئی تو میرے اکبر دی برچی تے روسی کوئی میرے عباس دے بازوان تے روسی جیڑا بڑا صابران دا سلطان ہے اکبر دا بابا پتر دی قبر بنائی ہے ہم بزرگ پڑھ دے انہیں خیام تولے کتی بیٹھا ہے قبر تیار ہے روانہ لیا پتر صغیر دے آسمان دی جا بیٹھا انوانا اچھا نو کرا کوشش کرنا پتر غریب دے آسمان دی جا بیٹھا انوانا اکبر دے برچی چکی ہے حسین آباد بازو جین اجڑا اصغر دے چہرے تیرے پاون گئے شبیر کانڈ ولائی ہے آسمان آلے پاس منہ کر کے آدن کی میرے سڑاوا او میرے ہاتھ سڑ دینا اوے ریت ہے مثال اے گھر چھوڑنا یار امیر بن گئے نہ انگارے کی منہ تے پاواں جان ویسے نہ تیرے نازک جائے رخسار اجا جڑا بندہ سوچے نہ بیٹھے میری سین دے پتر دے غربت تے رومو جن دی چھوٹی اولاد ہے جو ہولی بنا امام حسین دے ذاکرہ تیرے مہمانا ہنجانے تے میری سین ٹورئیے پردے جا رومن علی عزداروئی ظالم اصغر کو تیر مارا ہے اصغر مادر اٹھے ماں بچڑے در اٹھے میری سین رنیے پتر دے پاس رے کیا دے ارمانی گال دے ہون دی اوکھی ماد او ندانا دی او جیڑے بول نہ جا ہے کر چھوڑا یار ہے کر چھوڑا او بولی او تور تور رہ دین بس ایک دوین ہور
عزدارو کربلا دے شہداء بہتے رہن ایک ظالم ہے عدد سارے قتل رہن او بال کن گیا جد بگرے بگرے والن آدھے میرے دریا حسین ٹبے دیگے نار بچڑے دی قبر بیٹھا بنے دا اے ظالم گھوڑے تو سوار ہیں انہاں نے دے چین جاجا انہیں دے زمین چنئے ماں دے جگر تے پھلگ دینا رام ڈالے اور سجاد سوٹیاں دے آسرے دے اٹھائے ظالم دے پاس دے کیا دے میں رات ونج روسا اور شام دے بیچے اور میں کوئی اتنے خون نروا میرا باکر بچڑا علی دی عید بنے پرس سے